انبیاء اولیاء اہل بیت نبی تابعین و صحابہ پہ جب آبنی، انبیاء اولیاء اہل بیت نبی تابعین و صحابہ پہ جب آبنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ گر کے سجدے میں سب نے یہی عرض کی، تو نہیں ہے تو مشکل کشا کون ہے؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آلہ وأصحابہ الذین أوفوا وحدہ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام ذی قدر علماء کرام، محترم سامعین، دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، نواسہ شیخ القرآن رحمہ اللہ، مقرر شعلہ بیان برادر مکرم جناب حضرت مولانا آغا شاکر محمود صاحب دامت فیوسہم العالیہ، انتہائی ولولہ انگیز انداز وچ تساں دوستاں دے سامنے قرآن و سنت دے جواہر پارے پیش فرما چکن. میں دعا گو ہاں کہ اللہ کریم حضرت دا بیان فرماونا تساں دوستاں دا سننا قبول فرماوے. میں اج دی اس نشست وچ 3 سوالاں دے جواب عرض کرنے نا. جیرے 3 سوال امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے رستے تے کنڈے وچھاون والے، آپ صلی اللہ علیہ وسلم نو پتھراں دا نشانہ بناون والے، آپ صلی اللہ علیہ وسلم دے قتل دے منصوبے بناون والے، اور آپ صلی اللہ علیہ وسلم دے متعلق مختلف قسم دے پراپے گنڈا کرن والے لوگاں نے کیتے ہیں. 3 سوال اور انہاں دے جواب، اے ساری گفتگو دا نچوڑ تے خلاص ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے مخالفین دا پہلا سوال اے ہے، اگر تساں اللہ دے سچے پیغمبر ہو تو تساں غریب کیوں ہو؟ اللہ دے سچے پیغمبر نو تاں دنیا دار، مالدار، امیر ہونا چاہیے ہے. دوجا انہاں دا سوال ہے، اگر تساں اللہ دے سچے پیغمبر ہو تو ملک شام دی منڈی دے اندر کنک دا ریٹ کے ہے، اے سان دسو. تیجا انہاں دا سوال آپ صلی اللہ علیہ وسلم تے ہے، اگر تساں اللہ دے سچے پیغمبر ہو تو تانوں کھاون پیون تو پاک ہونا چاہیے ہے. ہووے اللہ دا سچا پیغمبر تے روٹی کھاوے، ہووے اللہ دا سچا پیغمبر تے پانی پیوے، ہووے اللہ دا سچا پیغمبر تے اللہ دیاں نعمتاں استعمال کرے. اگر تساں اللہ دے سچے پیغمبر ہوئے تو انہوں کھاون پیون تو پاک ہونا چاہیے ہے. پہلا سوال، تساں مالدار کیوں نہیں؟ دوجا سوال، شام دی منڈی دے اندر کنک دا ریٹ کے ہے. تے تیجا سوال، سچے پیغمبر ہو تو کھان دے پی دے کیوں ہو؟ انہاں 3 سوالاں دا جواب اللہ کریم دے قرآن دی روشنی چ فرمایا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. قل لا اقول لکم عندی خزائن اللہ. آیت نمبر 50، سورت الانعام، میرے سامنے 7واں پارہ. آپ صلی اللہ علیہ وسلم دے مخالفین دا پہلا سوال، اگر تساں اللہ دے سچے پیغمبر ہو تو مالدار کیوں نہیں، دنیا دار کیوں نہیں، زمیندار کیوں نہیں؟ تانوں تا دولت مند ہونا چاہیے ہے.
اللہ کریم فرمیندے میرے حبیب صلی اللہ علیہ وسلم انہاں دے سوال دا جواب تسا نہیں دیونا، میں اللہ کریم تری زبان مبارک دعا ادا کراونا ہے۔ آیا جواب، فرمایا کل لا کون لکم عندی خزائن اللہ۔ اعلان فرماؤ میرے حبیب صلی اللہ علیہ وسلم، میں آمنہ دلال تواڈے سامنے دعویٰ نہ کرے دا جو اللہ دے خزانے میرے قبضے وچن، میں تا مالدار کوئی نہ۔ ایک کیڑا قانون ہے کہ جرا اللہ دا سچا نبی ہوئے انہوں دنیا دار دے مالدار ہونا چاہیے۔ او ہور قرآن پاک دا انداز پیش کرا، رب العالمین دل اور عیب کتاب میرے سامنے کھلی ہوئی ہے تے سورت دنا سورت حامیم الزخرف اے آیت نمبر 53۔ فرعون حضرت موسیٰ علیہ السلام دے بارے بھی گل کرن لگے ہیں۔ اللہ کریم نے فرعون دی گل قرآن پاک کی نقل کی دیئے ہے، جیری گل عام نے مخالفہ کی تھی، یہ گل فرعون موسیٰ علیہ السلام دے بارے کی دیئے ہے۔ آکھا نگا فلولا القی علیہ اسورتم من صحابہ، اگر حضرت موسیٰ علیہ السلام اللہ دا سچا نبی ہے، اے غریب کیوں ہے؟ این دے ہتھاں دے اندر سونے دے کنگن ہونے چاہی دے ہن۔ اگر حضرت موسیٰ علیہ السلام اللہ دا سچا پیغمبر ہے، میں فرعون دی حالت ہے علیہ سلیم ملک مصر وَهَذِهِ الْأَنْهَارُ تَجْرِي مِن تَحْتِهِ۔ اے آیت نمبر 52 سورت حامیم الزخرف دے 25واں پارہ۔ مصر دی بادشاہی میں فرعون دے قبضے وچے تے جیرا نہراں دے اندر پانی چلدا پیا ہے، نہراں تے دریاواں دا پانی بھی میں فرعون دے حکم نال چلدا پیا ہے۔ اگر حضرت موسیٰ علیہ السلام اللہ دا سچا نبیوں دا تا مصر دی بادشاہی دا مالک ہویا، نہراں دا پانی اس دے حکم نال چلدا ہویا۔ اللہ دی تقدیر ہستی کھلوتی آئی، فرعون تیرا دعوے مصر دی بادشاہی دا مالک میں نہرہ دا پانی دریاواں تے چشمہ دا پانی میرے حکم نال چل دا بھی ہے۔ یا بادشاہی کھس کے 70,000 بچے جنہ دے قتل کرا چھوڑے نہیں، انہاں مظلومہ نن دیواں تے جرے پانی دے بارے دعوے جو میرے حکم نال چل دا بھی ہے، اسے پانی دے اندر ڈبیاں دے دے غرق تینوں نہ کراں تا موسیٰ علیہ السلام دا خدا بھی کوئی نہ ہویا۔ اللہ منظر کی نایال قصہ نہیں سنا منا، اشارہ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے مخالفانو اپنے محموم صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک نال اللہ کریم نے جواب سنایا ہے، فرمایا قُلْ لَا أَكُونُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ۔ سورۃ الانعام 7واں پارہ تے آیت نمبر 50 میرے سامنے ہے۔ میں آمنہ دلال دعویٰ نہ کرے دا جو اللہ دے خزانے میرے قبضے وچن، اللہ دا قرآن تو دس آپ صلی اللہ علیہ وسلم دے قبضے دے اندر اللہ دے خزانے نہیں، اللہ دے خزانے کہدے قبضے دے اندر ہن پہ ہے۔ اے میرے سامنے 28 پارہ تے سورۃ المنافقون رب العالمین دی لا ریب کتاب میرے سامنے ہے۔ اے سورۃ المنافقون آیت نمبر 7 میں کھولی ہوئی ہے، فرمایا وَلِلَّهِ خزائن السماوات والارض، آسمان دے اور زمین دے سارے خزانہ دا مالک صرف اللہ ہے۔ قرآن پاک دا حوالہ سنایا ہن حدیث پاک، مہربانی فرماؤ جی۔
دوپہر دا ٹائم حدیث پاک ہوں قرآن دے نال نال حدیث پاک اللہ دا قرآن تے آپ صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان دوئے سڑی اکھیاں دے نورن قرآن حدیث کو وکھرا نہ سمجھے بے قرآن کو وکھری شہ تے حدیث کوئی وکھری شہ نا حدیث قرآن دی شرح مولانا روم رحمت اللہ علیہ نے مثال لکھی سمجھاون واسطے مسلوی وچ فرمیندے نے ایک شاگرد ہے بھینگا تے اس نو ایک دیاں دو شیاں نظر آندیاں مولانا روم صاحب لکھا ہے استاد آکھن لگے فلانی الماری دے اندر بوتل پئی وی لایا ایک بوتل میں رکھی ہے ادھر چاہ کے گھنا مولانا روم رحمت اللہ علیہ فرمیندن شاگرد گیا واپس واللہ یہ بوتل نہیں کھلے آیا آکھن لگا استاد جی دو بوتلاں پئیاں ہوئیں اس آکھن نے ہک پئی وط وائیں بری سرے کی سمجھے دے پہ انہوں خوشاب علی دوست دوبارہ وائیں دوبارہ گیا ہک بوتل پئیے او چاہ کے گھنا واپس واللہ کہ دو پئیاں ہوئیں استاد بڑا تنگ آگئے کہ اچھا ہک نو چا بھاننا تے دوئی چاہیا اس مان کے جو بھننی ہوتا ہے ہکا کہ استاد یہ ہوتا ترٹ گئی ہے کہ ہے جو ہکا مولانا روم رحمت اللہ علیہ فرمینے نا جیرا دل دا پھینگا ہوئے انہوں وکھریاں وکھریاں شایاں قرآن حدیث نظر آنیاں حالانکہ قرآن بھی وہ ہے تے حدیث بھی وہ ہے کہ مطلب قرآن اللہ دا کلام ہے تے حدیث آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دی زبان نال قرآن دی تشریح قرآن دے نال نال حدیث پاک دو پارا دا ٹیمے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر بھی چبار مسجد کے اندر پہنچے انتظار پہ کرے دن بے قراری دی حالت حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نوی پہنچ گئے تے زور دی نماز دا ٹائم بھی نہیں کڑک دی دھوپے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو پوچھن لگے بھائی جان این ٹائم کی میں تو سن گھر تو بے رہے ہو حضرت عمر رضی اللہ تعالیٰ دا جواب ہے ما اخرج الا الجوع گھر دے اندر پہنچا کھاون پیمن دی کوئی شے نہیں ہے تے بھوک بڑی لگی ہوئی ہے بے قرار دے بے چین ہو کے میں بہر آ گیا ہاں اچھا حضرت صدیق اکبر تو سنگی میں گھر تو بہ رہے ہو اس ٹائم حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرماون لگے ما اخرجنی الا الجوع میں نو بھی بھوک باہر کھن کے آئیے ہے میرے جسم دے پیڑ دے فاق ہے گھر دے اندر کھاون پیمن دی کوئی شے نہیں ہے خیال کرے تھوڑی دیر گزری رحمت عالم صلی اللہ علیہ وسلم تشریف گھنین فرماون لگے تو ساتو ہیں کیوں اتھا کھلوتے ہو خیر ہوئے ہے اللہ دے مامون بھوک سنو بہر گھن گیا یہ کھاون دی گھر کوئی شے نہیں ہے تے تو سنگی میں تشریف گھنے ہوئے اس ٹائم آپ نے فرمایا ما اخرجنی الا الجوع جی میں تنو بھوک لگی ہے گھر کھاون دی شے کوئی نہیں ہے تے اسا اس ٹائم گھر تو بہ رہے ہو کڑک دی دھو ویچا میں اللہ دے مامون صلی اللہ علیہ وسلم بڑی بھوک لگی ہوئی ہے تے گھر کھاون بیون دی شے کوئی نہیں ہے میں بھی بے قرار ہو کے گھر تو بہر آ گیا اب آپ جھگڑے دی گلی نہیں ہے حضرت صدیق اکبر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہما تے بعد سارے انبیاء کرام امام تے سردار آمنہ دلال صلی اللہ علیہ وسلم گھر صدیق اکبر دا بھی کھاون پیون دے سامان تو خالی ہے گھر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا بھی خورد و نوج دے سامان تو خالی ہے تے آپ صلی اللہ علیہ وسلم دا گھر مبارک بھی کھاون پیون دے سامان دے چیزاں تو خالی ہے جیرا اللہ دے خزانہ دا مالک ہوئے اون دا گھر ضروریات دیاں چیزاں تو خالی نہیں رہ سکدا
اے مسئلہ ہی نال سمجھ آ گیا عقیدہ تے ایمان ساری جماعت دا سن گھنے قیامت گاون والے سارے اولیاء کرام مل ونجن آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی شان دا مقابلہ نہیں ہو سکتا وہ سارے انبیاء کرام ایک پاسے ہوئن آپ صلی اللہ علیہ وسلم دے مقام نہ مقابلہ نہیں ہو سکتا حضرت فاروق اعظم پوچھ دے پہن حضرت صدیق اکبر کیویں آئے ہو وہ انہاں تو پوچھ دے پہن کیویں آئے ہو آپ انہاں دوہاں وزیراں تو پوچھ دے پہن کیویں آئے ہو جے کر صحابہ کرام بھی آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بھی عالم الغیب ہوں دے ایک دوجے دے دلوں دا حال جان دے ہوں دے تاہی گرو جے دو بیراون دی وجہ پچھن دی کوئی لوڑ نہیں کہیں دوستی زبان خاموش نہ راوے اللہ دنا اچھا چاونے محبت نال عالم الغیب صرف کونے تواڈی آواز سڑک تک توجنی چاہیے دی محبت نال ایمان تازہ اسی اللہ راضی ہوئے سی تواڈے واسطے دعا رحمتی کرے ساں عالم الغیب صرف کونے میرے سامنے ویمہ سپارہ پہلا پہلا صفحہ تے سورت نائے سورت النمل اے دوستانوں میں حوالہ لکھیں دا دے یاد کرے ناؤنا فرمایا کُلّا یعلم من فی السماوات والارض الغیبہ الا اللہ قرآن ہے اعلان فرماؤ میرے حبیب صلی اللہ علیہ وسلم آسمان والی مخلوق بھی غیب نہیں جان دی زمین والی مخلوق بھی غیب نہیں جان دی جن بھی مخلوق انسان بھی مخلوق دے فرشتے بھی مخلوق غیب نہیں جان دی اگر غیب نو جان دا ہے تا اللہ محبت نال عالم الغیب صرف کونے تے اللہ نو پتہ ہی نا 14ویں صدی دے اندر مویاں دے جھگڑے ہومنے نا مویاں نو ہر شے دا پتہ ہوندے کہ بابا تو میری بڑھدی ہوئی کشتی نو پار لا تو دستگیریں لج پالے ہیں تو غریب نوازیں کھوڑی قسمت نو کھرا کر اللہ فرمیندن وما یشورونا ایان یباسون لوگ انہوں عالم الغیب سمجھ کے حقلہ مرے دے پین انہوں تا اپنا پتہ بھی نہیں سانو جیدہ کر کے قبرہ میں جو کرن اٹھایا ویسی ہے تے حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان سے فرمینے انہیں رحمت اللہ علیہ موت بعد جنو اپنی جان دا پتہ نہیں سارے جہان دا کی میں پتہ چل سکتے آؤ جی سبق دے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا بطریے چل دیں حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے دے میزبان پیغمبر حضرت خالد اصل انہ دا ناہی رضی اللہ تعالیٰ روزانہ جو میں نے دعوت دینا ہوں دے حضرت کا نہیں تشریف گھننا ہوا جیرے ویلے تریے پہنچے آپ صلی اللہ علیہ وسلم دے نوے وزیر بھی نال تیوان کے پوچھے حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ کیرے پاسے گئے گھر والی خوشتا بڑی ہو گئی انہاں دی عرض کریں اللہ دی ماموبا میں تو انہوں واپس ونجن نہ دے دی گھر کوئی نہیں تے آمد تھوڑی دے تشریف رکھو جی مہربانی کرے دے واپس نہیں ولنا یہ ہونے آمڑا لیں جی مہربانی آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرما حضرت صدیق برد فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ من اللہ تا پتہ لگے حضرت ابو ایوب انصاری آگئے اللہ اکبر یہ تا قسمت میں نہیں جانگ پئیے اللہ دے مابو میرے گھر تشریف گھنین اردو دے جملے قدم قدم بے رحمتیں نفس نفس پہ برکتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہیں ہے رات آج تک
وہیں وہیں سحر ہوئی جہاں جہاں گزر گیا. حضرت میں آیا کھجور دا خوشہ بن کے دروڑا نے آپ صلی اللہ علیہ وسلم دے سامنے آپ دے دعا وزیرہ دے سامنے چرک حضرت تو سا چکھو نہ تے میں آیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک کیتا ہی وے کئی تائی دے اندر پکیاں کھجورن کئی ڈوکے ہی نہ کئی ادھے پکے ہوئن تے ادھے کچے ہی نہ انہی نہیں کرنا پکی پکی پنڈ لیاں میں آہا. حضرت ابو ایوب انصاری خوشی دی وجہ تو جواب دیتا ہے اللہ دے محبوب انسانہ دے مزاج وکھرے وکھرے ہونے نا کہیں بندے نو پکی کھجور زیادہ بھان دیئے ہے کہیں بندے نو ڈوکے زیادہ پسند ہونے نا تے کئی کچے دے پکے کچریاں پسند کرنے ہونے نا. میں تریے قسم دے گھننا یا سارا خوشہ تاں رکھے جیری پسند آوے تسا کھان دے ونیو میں خوش تھی دا ونیا. میں آیا جی بکری دا بچہ دبا کیتا ہے گھر والی نو فرمائے نے روٹی پکا پر روٹی پک دیتا جلدی جلدی کچھ بھون کے کچھ دا سالن بنا کے آپ صلی اللہ علیہ وسلم نے سامنے جا رکھا ہی نے. آپ نے ایک روٹی اتے تھوڑا جتنا گوشت رکھ کے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ نے فرمایا میری بیٹی حضرت فاطمہ دے بھی کئی دن دا فاق ہے اس نو دیتیا جرا اللہ دے خزانے دا مالک ہوئے ان دی بیٹیاں دے گھر فاقے کی میں ہو سکدن. لوگاں سوچے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ دوڑ کے گئے پاپا سے حضرت میں دے آیا آپ صلی اللہ علیہ وسلم کھانا کھا دے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کھانا کھا دے. آپ نے فرمایا کھانا کھاون تو بعد اکھیاں وچوں بھی ہنجو تارین. حضرت تو سرومن کیوں لگ گئے ہو؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کیتا ہے. آپ نے فرمایا فاروق اعظم اے جیریاں نعمتاں سانکھاں دے بیٹھے ہیں انہاں دے بارے اللہ دہاڑے قیامت سوال کرنا ہے. شکر بھی کیتا ہوئے کہ نوے کیتا. فاروق اعظم رضی اللہ تعالیٰ تڑپ گئے تے محبوب اے اتنے فاقیاں تو بعد اتنی بھوک گھٹن تو بعد اے تھوڑی جتنی سانو چیزاں ملیاں انہاں دا سوال ہونا ہے تے اللہ کریم دے قرآن دا حوالہ بھی نال سنی ونجے ہے. اے میرے سامنے آخری سپارہ تے سورت دانا ہے سورت التکاثر. اللہ کریم فرمائے ثم لا تسألن یومئذ عن النعیم. آیت نمبر 8 سورت التکاثر دے آخری پارا ایک نعمت دے بارے دہاڑے قیامت دے سوال تھیمنے شکر ادا کیتا وے کہ نوے کیتا. آپ نے فرمائے ہاں اگر بندہ کھانا کھاون تو بعد یہ الفاظ شبڑے الحمدللہ الذی اشبعنا وانعم علینا وافضلا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. ساریاں تعریفاں دے لے گو اللہ ہے جرے اللہ نے سنو رجایا ہے جرے اللہ نے سارے دن نعمتاں دے انعام کیتے نا جرے اللہ سنو فضیلت لیتی ہے. فضیلتاں دے ون والا اللہ انعام کرن والا اللہ تے ساڑے فاگے مٹا کے سانو رجاون والا اللہ تا الحمدللہ تا شکر دا حق ادا ہو سکتے. سارے دوستانوں میں گزارش کرے سیں ایک باری بات محبت نال سارے چاہو الحمدللہ نہیں سڑک تک تواز بنیے الحمدللہ. پتہ ہی نہیں حدیث سناوا ایمان تازہ کر گنو دہاڑے قیامت دے جرے ویلے انسان دیاں نیکیاں دے گناہ ترڑن
آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں نا الحمدللہ تملأ المیزان او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جیرے بندے دا نیکیاں والا پلڑا خالی ہویا ہکو الحمدللہ والا کلمہ آگے تے سارے خالی پلڑے نو بھر چھڑے سی او جی دوے سوال دا جواب پہلا سوال تسا اللہ دے سجے نبی ہو تو مالدار ہونا چاہیے ہے آکھے نہیں یہ کوئی ضروری نہیں ہے جرا اللہ دا سچا پیغمبر ہوئے مالدار ہوئے حدیث پاک ہی چاہیے آپ صلی اللہ علیہ وسلم دعا منگنے انہیں اللہم آئینی مسکینہ وامتنی مسکینہ واشرنی فی زمرت المساکین اللہ میں نو زندہ رکھ تو مسکینی دی حالت دے اندر زندہ رکھ اللہ میں نو وفات دے میں مسکینی دی حالت دے اندر وفات دے میں تے دہاڑے قیامت دے میں آمنہ دلال نو مسکینہ دی جمان بھی اٹھاویں انہاں کا تو اللہ دے سچے نبیو شام دی منڈی دے اندر کنک دا ریٹ دسو سامنے آگئے سوال پہ کریں دن اللہ کریم فرمائیں دن میرے محبوب صلی اللہ علیہ وسلم جوام نے بنے میرے گل کنک دی شام دی منڈی ویچ کنک دا ریٹ پوچھن والے ہو فرمایا اللہ عالم الغیب میں آمنہ دلال غیب تا نہ جاندہ جو تنو شام دی منڈیاں دے اندر کنک دے ریٹ دساں پیغمبر واسطے حسین ہونا ضروری جمیل ہونا ضروری سونا ہونا ضروری باخلاق ہونا ضروری باکردار ہونا ضروری معصوم ہونا ضروری لیکن عالم الغیب ہونا اے پیغمبر دی صفت نہیں عالم الغیب ہونا صرف اللہ دی شان ہے میں دیکھو ریٹ کیوں پوچھ دے ہو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کرام کوچ کرو سواریاں اٹھاؤ سامان شمان سواریاں تے لڈو تے چلیے میں ایک مثال لے میں لگا آج کل صبح دی نماز 6 بجے ہو رہی ہے ایک مثال ہے آپ دی آمد مبارکہ ہی جڑے سفر دیوں میں نا تفجر دی نماز تو تقریباً 1.5-2 گھنٹہ پہلے صحابہ کرام نو روانہ ہومن دا حکم چڑے نیان نماز اساں اگے ون کے پڑھنی ہے اتھو چلیے آپ صلی اللہ علیہ وسلم حکم دیتے ہیں چلو صحابہ کرام نے پلان اٹھا دے اتے رکھے سواریاں نو تیار کیتے قافلہ روانہ ہومن لگے بجیر ویلے ٹورن لگے صدیقہ کائنات مریم اسلام صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عائشہ بول پئیے اللہ دے معموم میں ہار کوئی نہیں گلے ویچ ہار کوئی نہیں صحابہ ٹھہرو حکم اللہ دے محبوب حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہار تلاش کرنا ہے سواریاں بیٹھاؤ روکو سارا قافلہ رک گیا ہے صحابہ کرام نے ہار تلاش کرنا شروع کیتے تے ہونے میں دوستانوں جملہ سنا چکا قیامت تک آمن والے سارے ولی مل جاویں آپ صلی اللہ علیہ وسلم دیکھ صحابی نے مقام دا مقابلہ نہیں کر سکتے بعد ہی چاونا لے او اکھیاں کتوں گھنا سن
جڑیاں اکھیاں نال صحابہ کرام نے آمنہ دے لال دا دیدار کیتا بعد جامن والے او ہاتھ کتوں کھنا سن جڑے ہتھاں نال صحابہ کرام نے آمدے ہاتھ مبارک دے بیعت کی دی بعد جامن والے او قدم کتوں کھنا سن جڑے قدمہ نال صحابہ کرام نے آپ نال رل کے دشمنان اسلام نال جہاد کیتا بعد جامن والے او جسم کتوں لے سن جڑے جسمہ نال صحابہ کرام آمنی محفل ہی بیٹھے ساری امت نے کمال ایک پاسے اللہ دے معموم دے ایک صحابی دے ایک لمحے دی شان دا مقابلہ نہیں ہو سکدا صحابہ مقام برحق شان برحق لیکن عالم الغیب نہیں جی عالم الغیب ہوندے تہار تلاش کرن دی کوئی لوڑ نہیں تلاش کر تے اللہ دے محبوب کے کیتا ہے آپ صلی اللہ علیہ وسلم صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ ندی جھولی ویچ سر مبارک رکھ کے تے سو گئے دو جھولیاں بڑیاں بے مثال سکو نظر آئیاں یا تغار وچ صدیق دی جھولی تے یا غار تو باہر صدیق دی بیٹی صدیقہ دی جھولی روئے جھولیاں بے مثال جیری جھولی چلا دے محبوب آرام کریں او جہنم جا سکتی ہے عقل کتھا چلے گئے لوکاں دے تاں پتہ لگے ٹائم گزرتا گیا ہے فجر دی نماز دا ٹائم ہو گیا ہے ہار نہیں پیا ملدا چلو ہور کوشش کرو تاں پتہ لگا جو فجر دی نماز قضا ہونے دا خطرہ ہو گیا صحابہ کرام آگئے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے کول دیکھو نا جی بات ہار اللہ مسئلہ بن گیا ہے اگے بھی حضرت عائشہ دے ہار والا مسئلہ بنیا ہے رضی اللہ تعالیٰ عنہ تے آپ صلی اللہ علیہ وسلم تے سارے مخلص بندے مہینہ پریشان رہے ہن حضرت عائشہ دے تو مد لگ گئی ہے بدہار والا مسئلہ بن گیا ہے تے فجر دی نماز قضا تھی مننا خطرہ ہے پانی نہیں مل رہا حضرت صدیق اکبر ناراض ہو گئے امی جان بیان کریں دیاں اے خیمے وچ تے ہاتھ دے اندر چھڑیاں نے فرمینیاں میرے پہلو دے اندر پڑھنی شروع کر دیتی دے نراض ہون لگے والے صاحب جو ہنتا ہو سکتے ہیں جیری گل کرے نہ چاہ ہر ویلے تیرے ہار والے مسئلے ہوندے اگے ہار والا مسئلہ بنا ہے مہینہ آپ پریشان رہے سب پریشان رہے تہمت لگ گئی بعد ہار والا مسئلہ ہے بار صحابہ کرام دی نماز قضا ہونا لیے پانی نہیں پیا ملدا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دیاں کہ میں حرکت نہیں کی دی تاکہ آپ صلی اللہ علیہ وسلم دے آرام دے اندر فرق نہ آوے ہائے قربان میں آپ دی آنکھ مبارک کھل گئی کیوں اپنی بیٹی تے ناراض تھی دے پے ہو اللہ دے معموم بار پانی نہیں پیا ملدا نماز قضا ہون دا خطرہ ہے انہوں ہار دی لگی ہوئی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے جیرے ویلے سنے کہ بار سامع گرام پریشان توفہ دیوار لگا دورہ تفسیر اچھ میں میاں لی بڑے قرآن پاک دے مقام دورہ تفسیر دے شرکانو جمع کر کے لکھوے نہ ہونا ان اشارہ کر لگا ہے قرآن باغ دے اندر بے شمار مقامات کہ اللہ صحابہ دی پریشانی برداشت نہیں کریں دا صحابہ جدنی پریشان تھی میں نا اللہ صحابہ دی پریشانی برداشت نہیں کریں دا بار صحابہ کرام پریشان ہوئے
تے اللہ کریم نے قرآن دا مقام نازل کر دیتا. اے میرے سامنے 6واں سپارہ تے سورت نائے سورت المائدہ. رب العالمین نے لا ریب کتاب میرے سامنے کھلی ہوئی ہے. اللہ اللہ رب العالمین فرمائیں فلم تجدوا ماءً فتیمموا صعیدا طیبا. اے میرے سامنے آیت نمبر 6 سپارہ وچھے سورت المائدہ. پانی نہیں ملتا کوئی پرواہ نہیں، پاک مٹی دے ہاتھ مار کے تیمم کرنا تواڈا کم ہے تے توانوں پاک کرن دے فیصلے کرنا میرا دا کم ہے. تیمم کیتا ہے آپ صلی اللہ علیہ وسلم بھی تیمم کیتا، صحابہ کرام نے بھی نماز ادا کی تھی فجر دی. باہر نو چھوڑو کتنا دا تلاش کیتا سے نہیں ملا. چلیے جیرے ویلے صحابہ کرام روانہ ہون لگے، آپ صلی اللہ علیہ وسلم ہی روانگی دی تیاری کی تھی تے اٹھنو اٹھایا گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے اڑ دے تلے ہار پیا ہوئے ہے. یہ عالم الغیب ہوندے تھا اتنی پریشانی دی کیری ضرورت ہے. دوستو دوسرے سوال دا جواب آیا. تو سا میرے کل پوچھ دے ہو کہ شام دی منڈی دے اندر کنک دے بارے دس ریٹ کے میں آمنہ دلال غیب نہ جاندہ. اچھا دس عالم الغیب صرف کون ہے؟ امیر شریعت سید عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ فرمینیان ایک بچی دی شادی ہوئی. ساسی وڈی چنگی ہائی، سورئی وڈا چنگا ہائی، روٹی پانی دی تکلیف نہیں، کپڑے دی تکلیف نہیں، جتی کوئی تکلیف نہیں. بچی روس گئی. سارے پیکے والے پریشان تھی گئے، اماں ہی پریشان، ابا ہی پریشان. خیر ہوئے کہ گل ہے بھئی ساس ٹھیک نہیں کہ نہیں، ساس ٹھیک ہے، سورا کے سورا ہی بہت چنگا ہے، کو روٹی پانے دی تکلیف نہیں، کنا خامت ہے کو ڈانٹا ہوئے نہیں. مسئلہ کہ روس کے ہوئے امیر شریعت فرمائیں دسیں دی نہیں. اون دی ایک سہیلی نو آنکھوں نے بھئی تو پوچھے بلے صاحب سہیلی سڑے دے تاکہ سڑے دے بلانی. اچھا بلانی سڑے دے ہو اساس سڑے نے سہیلی اپنی بولی چھے سمجھتا گئے ہونا ساتھی. سہیلی پوچھا بھئی ایک یہ گالے کیوں رو سائی ساکہ ساس ٹھیک ہے سورا ہی ٹھیک ہے کو وجہ تا نہ سے آؤ کہ اسا کا اصل گالے ہے بھئی خامد میرے نال محبت نہیں کریں دا. اسا کا اللہ کچی خامد پیار نہیں کریں دا، محبت نہیں کریں دا، وہ کیویں نہیں کریں دا. اکہ جیرے ویلے گھر آوے نا دکان تو یا زمین تو تے اپنی اممہ نو ملے تا دے اممہ ٹھیک بیٹھی خریت ہے، اممہ چنگی تکڑی. جیرے ویلے آوے اممہ نو دے اممہ ٹھیک ہے، میں نو تا اممہ کڑائی نہیں سی صدا. اسا کہے نا مراد بھئی اممہ سڑے تا محبت ہے تے کو اممہ نہ سڑے تا محبت. اور مار کا ایو سا کو آدھین بھئی انبیاء تے اولیاء کو عالم الغیب سڑو تو توڑی محبت ہے نہیں سمجھ آئی. انبیاء اولیاء کو حاضر ناظر تے مشکل کو شاہ منو تے آنکھوں تا محبت ہے تے نا اساں کہ نا نا اممہ اممہ ہے، بیٹی بیٹی ہے، والدہ والدہ ہے، بیوی بیوی ہے، بہن بہن ہے. اسی طرح جس طرح ہم والدہ کو والدہ کہیں گے، بیٹی کو بیٹی کہیں گے، بہن کو بہن کہیں گے، بیوی کو بیوی کہیں گے، اولیاء کو اولیاء کہیں گے، انبیاء کو انبیاء کہیں گے، خدا کو خدا کہیں گے. دو سوالوں دے جواب آ گئے، تریجا ادھار رہ گیا وما لینا اللہ. میں مشکل حل ہوئے ہاں
تے مشکل حل ہووے کہیں دکھ وچ نہ گھبراں میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے ایک رب دے در تے میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے آدم تے حوا جدوں ہوئے ن جدا آدم تے حوا جدوں ہوئے ن جدا رو رو کے رب کول منگ دے دعا آدم تے حوا جدوں ہوئے ن جدا رو رو کے رب کول منگ دے دعا سانو معافی چا فرما میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے سانو معافی چا فرما میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہیں دکھ وچ نہ گھبراں میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے اگ نو حکم دتا ہے رب غفار اگ نو حکم دتا ہے رب غفار تیرے بچ رہندا پیا میرا وفادار اگ نو حکم دتا ہے رب غفار تیرے بچ رہندا پیا میرا پیارے یار تو بن گلزار وکھا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے تو بن گلزار وکھا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہیں دکھ وچ نہ گھبراں میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے ذبح کیتے بچڑا خلیل دا تیار ذبح کیتے بچڑا خلیل دا تیار ذبح کیتے بچڑا خلیل دا تیار حاضر یہ جان راضی ہووے سرکار ذبح کیتے بچڑا خلیل دا تیار حاضر یہ جان راضی ہووے سرکار کر جلدی ڈھل نالا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کر جلدی ڈھل نالا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہیں دکھ وچ نہ گھبراں میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے یونس یہ مچھلی دے پیٹ وچ جامدا یونس یہ مچھلی دے پیٹ وچ جامدا لا الہ پڑھ کے رب نو منامدا یونس یہ مچھلی دے پیٹ وچ جامدا لا الہ پڑھ کے رب نو منامدا تو قدرت آپ دکھا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے تو قدرت آپ دکھا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہیں دکھ وچ نہ گھبراں میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے یوسف دے کیتے روندا 40 سال باپے یوسف دے کیتے روندا 40 سال باپے نظر دے گئی تے نہ ہویا جے ملاپے نظر دے گئی تے نہ ہویا جے ملاپے یوسف دے کیتے روندا 40 سال باپے نظر دے گئی تے نہ ہویا جے ملاپے پیا مدتاں بعد ملا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے پیا مدت بعد ملا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہیں دکھ وچ نہ گھبراں میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے تردا صندوق جا محل کولو لنگدا
तरदा संदूक जा माल कोल लंगदा आसिया दा दिल ये उठान कीते मंगदा तरदा संदूक जा माल कोल लंगदा आसिया दा दिल ये उठान कीते मंगदा चा मादा खीर पिला में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे चा मादा दूध पिला में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे कहीं दुख विच ना घबरा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे पत्थरां दे विच रब कीड़ियां नूं पालदा पत्थरां दे विच रब कीड़ियां नूं पालदा वाकिफ है हर वेले हर कहंदे आलदा पत्थरां दे विच रब कीड़ियां नूं पालदा वाकिफ है हर वेले हर कहंदे आलदा तू रब दे दर झुक जा मैं मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे तू रब दे दर झुक जा मैं मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे कहीं दुख विच ना घबरा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे तेरे कीते जोड़े रब रोज़ी दा समान तेरे कीते जोड़े रब रोज़ी दा समान भूल न तू जामे आए गाफिल इंसान तेरे कीते जोड़े रब रोज़ी दा समान भूल न तू जामे आए गाफिल इंसान खा रब दा न गैर दगा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे खा रब दा न गैर दगा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे कहीं दुख विच ना घबरा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे हर जाते कब दी होई निदारे हर जाते कौकब दी होई निदाए बंदिया तौहीद उते होवे तू फिदाए हर जाते कौकब दी होई निदाए बंदिया तौहीद उते होवे तू फिदाए पिया हर दम पिया हक पहुँचा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे हर दम पिया हक पहुँचा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे कहीं दुख विच ना घबरा में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे एक रब दे दर ते आ में मुश्किल हल होवे हाथ मुश्किल हल होवे खबर भी वही मुब्तदा भी वही ना खुदा भी वही है खुदा भी वही है खबर भी वही मुब्तदा भी वही ना खुदा भी वही है खुदा भी वही है खुदा भी वही जो है सारे जहानों में जलवानुमा उस अहद के सिवा दूसरा कौन है जो है सारे जहानों में जलवानुमा उस अहद के सिवा दूसरा कौन